اک گل ضرور کرے گا افضل خان کہ اپنے پیو دے قتل دا بدلہ جیہو جیہا چراغ بانی نے لیا اے، اوہ پہلی السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج سلطان راہی دی اک بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اس فلم دا نام ہے چراغ بالی۔ اس فلم دا میں فل ریویو کراں گا اور اس فلم دی عکس بندی دے دوران ایسا خوفناک واقعہ ہویا ہے، اوہ واقعہ وی تہاڈے نال شیئر کراں گا۔ اس توں علاوہ اس فلم دے اندر چند اک غلطیاں جیہڑیاں میں نوٹ کیتیاں ہن، اوہ وی تہاڈے نال شیئر کراں گا۔ اور اس فلم دے بارے مکمل معلومات تہانوں دیواں گا کہ ایہہ فلم کیسی ہے۔ ویسے تے بڑی ہی شاندار فلم ہے۔ سلطان راہی تہانوں پتہ ہے کہ اپنے فن دا بادشاہ وے۔ سلطان راہی اپنے فن دا بادشاہ اور سلطان راہی دے کم یا سلطان راہی دی تعریف کر سورج نوں چراغ دکھان دے مترادف ہے۔ 23 فروری 1991 عید الاضحیٰ دے موقع تے، بروز اتوار عید الاضحیٰ دے موقع تے ریلیز ہون والی فلم چراغ بالی۔ اور فلم چراغ بالی the recording دے دوران، شوٹنگ دے دوران اک سین سی، پولیس توں فرار ہوندے سلطان راہی، چراغ بالی اور اوہدا دوست گل بلوچ، ہزار قاضی، اور گھوڑیاں اتے فرار ہوندے نیں۔ اور جس وقت ایہہ سین فلم بند کیتا جا رہیا سی، بلاسٹنگ کرنی سی، بم بلاسٹ، اور گھوڑیاں دے اتے سلطان راہی، ہزار قاضی تے موجود نہیں سن۔ گھوڑیاں اتے سلطان راہی اور ہزار قاضی موجود نہیں سن، بلکہ انہاں دے ڈپلیکیٹ موجود سن۔ یعنی کہ اک گھوڑے تے چائنا سی اور دوسرے گھوڑے تے یعنی کہ ملک شفیق، جیہڑا کہ انڈسٹری نوں گھوڑے سپلائی کردا سی۔ ڈائریکٹر مسعود بٹ نے ایہہ سمجھایا سی کہ بلاسٹ جیہڑا کرنا ہے، گھوڑے گزرنے توں بعد جیہڑا نا اوہ بلاسٹ کرنا ہے۔ لیکن جدوں ایہہ سین فلم بند کیتا جا رہیا سی، مسٹیک نال غلطی ایہہ ہوئی کہ جوں ہی گھوڑا اوہ بلاسٹ والی جگہ دے اتے پہنچیا ہے تے انہاں نے بلاسٹ کر دتا ہے۔ اور اس دے جیہڑا ڈپلیکیٹ سوار سی، اوہ شفیق سی۔ شفیق نے ایہہ کیتا ہے کہ اوہنے گھوڑے توں چھلانگ مار دتی اور تالاب وچ اوہنے چھلانگ ماری اور اس بلاسٹ دی وجہ توں اوہدے کپڑے جن، یعنی کہ جسم دے کپڑے وی غائب ہو چکے سن اور بڑا اوہ زخمی ہویا۔ اور مسعود بٹ صاحب ایہہ فرماندے نیں کہ اس ٹائم تقریباً 1 لکھ روپیہ اوہدے اتے خرچہ آیا سی اور اوہ کافی زخمی ہویا سی۔ ناظرین، اس فلم دے اداکار ہن سلطان راہی، ہزار قاضی، انجمن، شاہدہ منی، ہمایوں قریشی، طارق شاہ، تنظیم حسن، بہار بیگم، سیما بیگم تے البیلا۔ ہدایت مسعود بٹ، فلم ساز صفدر خان، مصنف ناصر ادیب تے میوزک دتا ہے ایم اشرف نے۔ اور جیسا کہ میں تہانوں پہلے دسیا، اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے تے سلطان راہی نے اس فلم دے وچ بڑا زبردست کم کیتا ہے۔ تنظیم حسن نے اس فلم دے اندر لالی دا کردار ادا کیتا ہے، جیہڑا سلطان راہی دا بھرا ہوندا ہے۔ ناظرین، ایہہ فلم جیہڑی ہے دو خانداناں دی دشمنی تے بنائی گئی ہے۔ الف خان سلطان راہی دا دشمن ہوندا ہے۔ الف خان the character جیہڑا ہے اوہ اداکار ساون نے ادا کیتا ہے تے ساون دے دو بیٹے طارق شاہ تے ہمایوں قریشی ہوندے نیں۔ اور انہاں دی دشمنی اتے ایہہ فلم بنائی گئی ہے۔ چوہدری قاسم اک شریف نفس انسان ہوندا ہے، جیہڑا اپنے پنڈ دے وچ امن قائم کردا ہے اور ہر طرح دے اچھے کم کردا ہے۔ چوہدری الف دے جیہڑے پتر ہوندے نیں، اوہ چوہدری قاسم دے پنڈ دے ول جاندے نیں، الزام لگاندے نیں کہ چوہدری قاسم دے پتر نے انہاں دی پنڈ دی اک کڑی چک کے لے گئے نیں۔ الف خان ہوندا، ساون دے پتر دے نال دی شادی ہونے والی ہوندی ہے، جیہڑا کہ اوہ چک کے لے گیا۔ حالانکہ ایہہ غلط الزام ہوندا ہے، پولیس انہاں نوں روکدی ہے اور پنڈ ول جان توں منع کردی ہے۔ پتر مل وی جان تے انہاں نوں پیو سمجھ کے واپس ٹر جائیں ڈپٹی، اس لئی کہ میں انہاں نوں قتل کر کے انہاں دی گنتی۔ پولیس ڈپٹی دا کردار اداکار عابد علی نے ادا کیتا ہے۔ عابد علی خود جاندا ہے اور انہاں نوں کہندا ہے کہ خود جا کے میں تحقیق کراں گا کہ واقعی جو کجھ تسی کہہ رہے ہو صحیح ہے کہ نہیں۔ اوتھے پنڈ وی جاندے نیں۔ پنڈ وچ انہاں دی ملاقات بختاور دے نال ہوندی ہے اور ناظرین، بختاور دا جیہڑا کریکٹر ہے نا، اوہ اداکار بہار بیگم نے ادا کیتا ہے اور بڑا ہی شاندار اور بڑا ہی جٹی ٹائپ کریکٹر ہے، جیہڑا کہ بہار بیگم نے ادا کیتا ہے اور اتنا کلاسیکل ادا کیتا ہے کہ میں کہنا کمال ہی کر دتا ہے۔ ویسے تے بہار بیگم نے بڑی بڑی اچھیاں فلماں چ کم کیتا ہے، لیکن ایہدے اندر مینوں بہار بیگم دا کم بہت پسند آیا ہے۔ اور انہاں نے دسیا کہ واقعی بہار بیگم جیہڑا ہے نا، اوہ ہر قسم دا کم کر سکدی ہے۔ خیر، ڈپٹی دی ملاقات بہار بیگم بختاور نال ہوندی ہے۔ جدوں اوہ ڈپٹی اور بہار بیگم آپس وچ گل کر رہے ہوندے نیں تے اینے وچ چوہدری برکت آ جاندا ہے۔ چوہدری برکت the character جیہڑا نا، اوہ تایا برکت نے ادا کیتا ہے۔ اوہ آ کے ڈپٹی نوں دسدا ہے کہ جیہڑی لکھی ہے، اوہ اوہدی دھی ہے، بلکہ اوہ خود اپنا پنڈ چھڈ کے چوہدری قاسم دے پنڈ آیا ہے تاکہ اوہ اپنی عزت بچا سکے، کیونکہ چوہدری الف دین دے جیہڑے پتر ہوندے نیں، اوہ زبردستی اوہدی دھی نال شادی کرنا چاہندے نیں اور اوہدی 5 مربع جیہڑا زمین ہے، اوہ ہتھیانا چاہندے نیں۔ خیر، ڈپٹی نوں ساری حقیقت دا پتہ چلدا ہے۔ ایدھر جیہڑا چراغ بالی ہوندا ہے، اوہ کم از کم 21 بندیاں نوں قتل کر دیندا ہے اور مفرور ہو جاندا ہے۔ اور مفروری دے دوران اوہدی ملاقات گل بلوچ نال ہوندی ہے تے گل بلوچ the character اداکار ہمایوں قریشی نے ادا کیتا ہے۔ باہر بلوچ دے یار تے کریں تے اڈیکاں نویں پھلاں دیاں کریں۔ تیری الف خان دے جیہڑے پتر ہوندے نیں، اوہ انہاں دی دشمنی جیہڑا ہے چراغ بالی دے نال ہوندی ہے۔ اس دی والدہ جیہڑی سیما بیگم ہوندی ہے، اوہ اوہنوں بے عزت کردے نیں۔ چراغ بالی آندا ہے اور آ کے انہاں دے نال انہاں دا مقابلہ ہوندا ہے، پولیس وی آ جاندی ہے۔ لکن مٹی ہوندی ہے اس فلم دے دوران چراغ بالی دی، پولیس دی تے الف خان جیہڑا اوہدے پتراں دی۔ اور ناظرین، ایہہ بڑی اچھی فلم ہے۔ انجمن نے اس فلم دے اندر لکھی دا کردار ادا کیتا ہے، جیہدے اوہدے تنازعہ ہوندا ہے۔ اور لکھی، انجمن نے روٹین دا اک کم کیتا ہے، دو چار گانے کیتے نیں۔ شاہدہ امین جیہڑی ہوندی ہے، گل بلوچ جیہڑا ہوندا ہے، اظہار قاضی اس دی محبوبہ دا کردار ادا کیتا ہے۔ ڈپٹی نوں چراغ بالی قتل کر دیندا ہے۔ چراغ بالی جدوں ڈپٹی نوں قتل کر دیندا ہے تے ڈپٹی دا اک دوست، جس the character Ghulam Mohi الدین نے ادا کیتا ہے، اوہ اوہدی جگہ آندا ہے اور اوہ ایہہ قسم کھاندا ہے کہ اوہ چراغ بالی نوں ہر حالت ہی گرفتار کرے گا۔ اوہ اپنی قسم پوری کرن واسطے ہر جگہ جگہ ریڈ کردا ہے اور اس ریڈ دے دوران چراغ بالی نوں، پہلے اوہ گل بلوچ نوں قتل کردا ہے اور اس توں بعد چراغ بالی نوں قتل کردا ہے اور چراغ بالی دی فائرنگ وچ اوہ خود وی ہلاک ہو جاندا ہے۔ چراغ بالی مرن توں پہلے اپنا دشمن ساریاں نوں قتل کر دیندا ہے اور آخر تے خود وی ہلاک ہو جاندا ہے۔ اس توں علاوہ اک سین ایہہ دیکھو کہ اظہار قاضی آندا ہے جیل دے اندر۔ مجرم جیہڑے ہوندے نیں، اوہ قید ہوندے نیں۔ ہمایوں قریشی، طارق شاہ، سارے جیہڑے ولن پارٹی ہوندی، اوہ قید ہوندی ہے۔ اور ہمایوں قریشی دے پچھے، یعنی کہ ہمایوں قریشی وغیرہ جیل دے اندر ہوندے نیں اور ایہہ جیہڑا گل بلوچ ہوندا ہے، اظہار قاضی، ایہہ جیل دے دروازے اتے، مین دروازے اتے ہوندا ہے اور انہاں دے نال گپ لا رہے ہوندے اور پچھے اک پولیس والا کھڑا ہوندا ہے۔ دی گونج سننا چاہنا۔ یعنی کہ ادھر مجرم جیہڑا ہے، اوہ دھمکیاں دے رہیا ہوندا ہے مجرماں نوں، اور اوہ گل بلوچ اک مفرور وی ہوندا ہے۔ اس دے باوجود پچھے جیہڑا پولیس والا ہوندا ہے، اوہ پٹھ کر کے اوہدی طرف کھڑا ہوندا ہے۔ کیا جدوں کوئی گل بات ہوندی ہے، کوئی بڑک ماردا ہے تے بندہ پچھے مڑ کے نہیں ویکھدا میرے پچھے کی ہو رہیا ہے؟ اور اس توں علاوہ جدوں کٹ کر کے سین دوبارہ ہمایوں قریشی تے جاندا، ہمایوں قریشی توں کٹ کر کے دوبارہ جدوں اظہار قاضی تے آندا ہے تے اوہ پولیس والا پچھوں غائب ہو چکیا ہوندا ہے۔ ہن اس بار وچ اگر کاپی رائٹ دا مسئلہ نہ ہووے یار، ایہہ سارے سین میں تہانوں چلا کے دساں اور تہانوں دساں کہ کتھے کتھے ڈائریکٹر نے غلطیاں کیتیاں، لیکن چونکہ کاپی رائٹ the مسئلہ وے، اس واسطے تسی ایہہ فلم جا کے ویکھنی ہے۔ ویسے تے فلم بہت مزیدار ہے، لیکن چند ہی غلطیاں جیہڑیاں میں محسوس کیتیاں۔ اس توں علاوہ جدوں سرداراں بیگم دا کردار سیما بیگم نے ادا کیتا ہے، جیہڑی سلطان راہی، چراغ بالی دی ماں ہوندی ہے، اور بختاور the character بہار بیگم نے ادا کیتا ہے، اور آپس وچ جدوں اوہ ملدیاں نیں، اس توں پہلے اوہناں دی ملاقات نہیں ہوندی، اک دوسرے نوں نہیں جاندیاں، لیکن اوہ جیہڑی سیما بیگم ہوندی اے، اوہ بہار بیگم نوں بختاور کہہ کے مخاطب کردی، اور جیہڑی بہار بیگم ہوندی اے، اوہ سیما بیگم نوں سرداراں کہہ کے مخاطب کردی اے، حالانکہ ایہناں دی آپس چ ملاقات نہیں ہوندی۔ کون ایں توں؟ دشمن پکا کرے گا بختاور۔ سر تے تیرا قرض اے سرداراں۔ اس توں علاوہ جدوں لاسٹ وچ چراغ بالی پولیس دے گھیرے چ آ جاندا اے، پولیس مقابلہ ہوندا اے، چراغ بالی فرار ہون لگدا اے، پولیس فائر کھولدی اے، بالکل آمنے سامنے پولیس ہوندی اے، فائر کھولدی اے، شاہدہ منی اور لکھی انجمن آ جاندیاں نیں، اوہناں دوناں نوں گولیاں لگ جاندیاں نیں۔ پولیس بالکل سامنے ہوندی اے، لیکن اوہ کم از کم 50 بندے پولیس دے ہوندے نیں، لیکن اوہ چراغ بالی نوں نہیں ماردے، چراغ بالی نوں چھوڑ کے چلے جاندے نیں۔ الف خان ساون نوں گرفتار کر لیندے نیں اور ہمایوں قریشی نوں گرفتار کر کے اپنی گڈی دے وچ بند کر دیندے نیں اور چراغ بالی نوں چھوڑ کے چلے جاندے نیں۔ ناظرین، پہلی فلم اے جس دے اندر پولیس 50 بندیاں دے پولیس ہوندی اے اور اگے ہوندی اے، اوہ مجرماں نوں لے کے جاندی، چراغ بالی اوہناں دا پیچھا کردا اے اور پولیس دی وین وچ ساون نوں اور ہمایوں قریشی نوں قتل کر دیندا اے اور خود وی پولیس دی گولیاں دا نشانہ بن سکدا اے۔ اوہ پولیس دا پیچھا کر رہیا ہوندا اے۔ پولیس دے کول گڈیاں وی ہوندیاں نیں، پولیس دا پیچھا کر رہیا ہوندا اے، لیکن پولیس روک کے اوہنوں نہ ہی گولیاں ماردی اے، نہ ہی گرفتار کردی اے۔ اور حالانکہ پنڈ دے اندر ہی پولیس اس نوں مار سکدی سی۔ میرا خیال اے فلم نوں لمبا کرن واسطے مسعود بٹ صاحب نے کوئی ایسا کم کیتا کہ فلم تھوڑی لمبی ہو جائے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔